تہاڈا کی حال ہے؟ حضرت زید فرماندے نے محبوبہ میں تہاڈا جوتا اتارنا وا۔ حضرت زید فرماندے نے میں نبی پاک دا جوتا اتارن لگیا وا، پر جوتا اتردا نہیں، آقا دے پیراں دے نال چمڑ گیا ہے، زخم آئے نے میرے پیغمبر نو۔ سیدنا زید فرماندے نے سونیا اینا بڑا ستایا تانوں، اینا بڑا رلایا تانوں، اج اپنا بھی رویہ ویکھنا، میرے مصطفیٰ دا بھی رویہ ویکھنا۔ حضرت زید فرماندے نے سونیا اینا واسطے بددعا کر دے وہ، اینا واسطے بددعا کر دے وہ، تے میرے مصطفیٰ نے کوئی جواب نہ دیتا۔ اتنی دیر نو اللہ دے فرشتے آ گئے نے، آ کے آندے نے محبوبہ پہاڑاں والا بھی فرشتہ آ گئی ہے اور بارش والا بھی فرشتہ آ گئی ہے، زمین تو اٹھان والا بھی فرشتہ آ گئی ہے۔ حضرت جبریل عرض کر دینے سونے اشارہ کرو اسی طیب دی پوری بستی نو اینا دو پہاڑ اندر لے آ کے اینا نو پیس کے رکھ دینے اینا نو ختم کر کے رکھ دینے۔ دوسرا فرشتہ کہندہ سونے اجازت دے وہ اینا طیب والیاں نو اسی اپنے پراں تے اٹھا کے آدھ اسمان اندر لے جا کے زمین تے سٹ دئیے۔ تیسرا فرشتہ کہندہ محبوبہ حکم کرو اسی اینا زمین اندر تنسا دئیے، اسی اینا دا ملیا میٹ کر دئیے۔ تے میرے مصطفیٰ فرماندے نے اے جبریل میں نو دستے سینا جی میں کمانگا میرا رب مان لوے گا، جی میں آکھاں گا ربوں میں ہی کر لوے گا۔ حضرت جبریل فرماندے نے ہاں سونیا آج تسی جی میں کہو گے ربوں میں ہی کر لوے گا، آج جی میں تسی آکھو گے ربوں میں ہی مان لوے گا۔ حضرت زید فرماندے نے انج میرے مصطفیٰ نے خط چکے او نوجوان بزرگوں اسی ہاتھ چکنے اسی بددعا کرنے اپنے بھائیاں واسطے، اسی بددعا کرنے اپنی بہناں واسطے، اسی بددعا کرنے اپنی برادری والیاں واسطے، اسی بددعا کرنے اپنے ہمسائیاں واسطے۔ اگر کوئی سانو دکھ دے دے وے دکھ دے بدلے اندر بددعا نہ کریا کر، دکھ دے بدلے اندر دکھ نہ دیتا کر۔ میرے مصطفیٰ نے ہاتھ چکے، حضرت زید فرماندے نے مینوں انج لگیا جی میں ہونے ہی طیب والے ہلاک ہو جان گے، ہونے ہی طیب والے تباہ ہو جان گے، آج طیب والے نہیں بچن گے، آج طیب والے زندہ نہیں رہن گے۔ حضرت زید نے سوچیا نبی پاک بددعا کرن لگے نے، اتنی دیر نو میرے مصطفیٰ اپنے خط چک لیندے نے۔ میرے آقا فرماندے نے کہ ناد ربا طیب والیاں نو ہلاک نہ کری، اللہ طیب والیاں نو برباد نہ کری، اللہ طیب والیاں نو رسوا نہ کری، اللہ پتھروں نہ مینوں مارے نے، دکھوں نہ مینوں دیتے نے، میں تیرا نبی دعا کر رہی ہاں اللہ یہ نانو تباہ نہ کری، اللہ انہاں نو اد اسمان چلی جا کے زمین اندر نہ تنسامی، اللہ انہاں نو پہاڑ اندر نہ رسوا کری۔ اے کائنات دے ربا میں تیرا نبی دعا کر رہی ہاں، اے طیب والیاں نے مینوں ستایا ہے، آج اے نہیں مندے ایک ویلا آئے گا انہاں دی اولاد تے میری ہوئے گی، انہاں دی اولاد تے میرا کلمہ پڑے گی۔ آج نظر مارو نا میرے مصطفیٰ دی رحیمی نو ویکھ کے، میرے مصطفیٰ دی کریمی نو ویکھ کے اللہ نے طیب دی بستی نو مسلمان بھی بنا دیتا ہے تے جنت دا مہمان بھی بنا دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ سانو تے پر رشتہ نہ دے وے، اسی آنے جے مینوں رشتہ نہیں دیتا ہی تیریاں بیٹیاں بڑیاں ہو جان گیاں، اگر پرا دا کی تے رشتہ ہو بھی جاندا ہے نا تے سکے پرا دی چال ہوندی ہے یہ رشتہ توڑ نہ چڑھے، یہ ٹوٹ جائے، کیوں انہیں مینوں رشتہ کیوں نہیں دیتا؟ ساڈے رویے ساڈا کردار ایویں دا ہے، بہن رشتہ نہ دے وے اسی آنے خبردار اج دے بعد تیرے لئی اے میرے کمرے دے دروازے گھر دے دروازے بند نے، خبردار میرے گھر اندر نہیں ہو آنا، خبردار میرے بوے تے نہیں ہو آنا، نہیں ہو سونیا۔ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام